پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مذہبی تشدد تے متاثرین دی یاد وچ اج عالمی دیہڑا منایا جا رہا ہے۔ مودی حکومت بھارتی مذہبی اقلیتاں کو بڑے پیمانے دے اتے ظلم و تشدد کا نشانہ بنا رہی ہے۔ مذہب یا عقیدے دی بنیاد دے اتے تشدد دے واقعات دے متاثرین دی یاد وچ بین الاقوامی دیہڑا اساں کو یہ یاد دلائدا ہے کہ بھارت کو اس ظلم اور تشدد تے روکیا جانا چاہیے۔ بی جے پی بھارت کو مذہبی اقلیتاں دے پاک کرنے دے مشن دے اتے ہے۔ بی جے پی اور آر ایس ایس بھارت وچ مسلماناں اور دوئی مذہبی اقلیتاں دے خلاف نفرت انگیز مہم کو ہتھیار دے طور دے اتے استعمال کر رہی ہیں۔ مودی حکومت بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف آر ایس ایس دے نظریے کو لگاتار اگے بڑھا رہی ہے۔ بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف نفرت انگیز جرائم وچ دن با دن خطرناک حد تک واਧਾ ہوندا جا رہا ہے۔ مذہبی اقلیتاں بھارت کے اندر خوف کی حالت وچ زندگی گزارنے دے اتے مجبور ہیں۔ آر ایس ایس کی حمایت والی مودی حکومت بھارت وچ مذہبی اقلیتاں کو ڈرانے اور دھمکانے دے واسطے دہشت گردی کو پالیسی دے طور دے اتے استعمال کر رہی ہے۔ مودی اور انہاں دے سنگی پورے بھارت وچ ہندو بالادستی کو فروغ دے رہے ہیں۔ بھارت کے اندر مسلماناں، عیسائیاں اور دوئی اقلیتاں دے مذہبی مقامات کو ہندوتوا طاقتاں دی طرف تے پنیا توڑیا اور منہدم کیتا جا رہا ہے، جس دی بڑی مثالاں بابری مسجد، گولڈن ٹیمپل اور مقبوضہ جموں کشمیر دے اندر درگاہ چراغ شریف اور حضرت بل شامل ہیں۔ مذہبی اقلیتاں دے نال مودی دے بھارت وچ دوئے درجے دے شہری دا سلوک کیتا جاندا ہے۔ مودی دا فاشسٹ نظریہ جنوبی ایشیا وچ امن اور استحکام دے واسطے سب دے بڑا خطرہ بن گیا ہے۔ جس طرح کہ دنیا مذہبی اور عقیدے دی بنیاد دے اتے تشدد دے متاثرین دے واسطے یکجہتی دا اظہار کر رہی ہے، انہاں کو بھارت وچ مذہبی اقلیتاں دے حقوق تے تحفظ دے واسطے بھی کام کرنا چاہیے، اور بھارت کے اندر مذہبی اقلیتاں دے مال جان اور مذہبی مقامات دا تحفظ عالمی برادری دی ذمہ داری بن دی ہے۔